اکرام قدرمند و زمان خستہ دوست پہ سوحیل خان نپارا داغی رو دے پسو دیگی شاہی دی رمان خان انشاءاللہ دا سو رجی پسپرادین داغی رو دن دیا کندو دن کشاہی کو اور انشاءاللہ رزیز داغی رو فرمیش تے داغو میں ساتھو چی دا فرمیش داغسی پورشی کوئی لفنم نغمی فرمیش کردے اور کوشش گوشتا سو نا نغمہ پل طریقہ اور خستہ انجوے کے زمان استاز اکتار استاز ماں سر ناس تے اور داغی پر برکول گر کار دیجی رسلی مکرے دی داغی شاگر تایا خان دے جو اما درود ویم دے آگے میں سر ناس تے بجے مطلب دا مینے خان پچند جو تاسو جی دے جو دے گیا Thank you.